ساڈے نال کوئی مرغا وی لڑانا چاہوے تے لڑا اسی لڑا سکنے آں۔ ایہہ سپیشل ویورز مرغیاں دے جیہڑے نیں شوقین ہن۔ رانے کی گل ہوئی؟ رانے صاحب ہوری گئے راتی پڑ چاون۔ پڑ چاون، کنکاں وغیرہ دا پڑ ہوندا۔ ہاں۔ اچھا۔ کنک آکھ لے۔ کنک آکھ لئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام ہے عاشق بلوچ، تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل عاشق بلوچ ولاگ۔ ویورز، ماشاءاللہ اج 27 روزے جیہڑے مکمل ہو گئے نیں تے اج تہانوں فیر جیہڑا نا کڑاکے دار میچ دکھان لگے آں، ٹھیک ہے، جیہڑا کہ روز جیہڑا نا ڈیلی دی بیس تے ساڈے پنڈ وچ گراؤنڈ وچ ہوندا ہے۔ پہلے ویڈیو بڑیاں جیہڑیاں نا پیج تے اپلوڈ کیتیاں سی تے اج فیر اک کڑاکے دار میچ ہے، ٹھیک ہے۔ تے چینل تے جیہڑے نویں آئے، چینل نوں لازمی سبسکرائب کرے تے ویڈیو نوں لائک لازمی کرنا تے کمنٹ دسنا ہے کہ اج دا میچ تہانوں کیسا لگیا ہے۔ تے پراپر جیہڑا تہانوں سین چیک کراواں گے، ماشاءاللہ ویڈیو دے نال جڑے رہنا ہے۔ تے ہور اجے کجھ دوست آ گئے نیں تے کجھ ہور آ رہے نیں، تہانوں پراپر جیہڑا نا ماحول چیک کراواں گے۔ ایہہ ویورز اک ٹیم the player ہے، ٹھیک ہے، اے ٹیم the player ہے کہ بی ٹیم دا؟ ایدھر آ۔ ایہہ ویورز کیمرے توں بڑا شرماندے نیں، ٹھیک ہے۔ تے اے ٹیم the player آ، تہانوں وکھا دتا ہے، اوہ سامنے کھڑا ہے۔ یار، کی کردا پیا؟ تے ایہہ بھائی جان تے دوجا ایہہ سائیڈ نوں میرے خیال نال ڈاکٹر عرفان جیہڑا نا دوسری ٹیم the player ہے، کیپٹن ہے۔ ماشاءاللہ میچ ہوئے گا کڑاکے دار۔ اپنے بھائی ولید صاحب وی کھڑے نیں، ٹھیک ہے۔ تے توں کیہڑی ٹیم ول کھیڈ رہیا؟ میں ایتھے جیہڑی ٹیم ول کسے ونڈ لیا، اودوں کھیڈنا۔ اچھا، عرفان دی ٹیم ولوں کہ اپنے بھائی دی؟ اپنے بھائی دی ٹیم ولوں کھیڈدا فی الحال۔ صحیح ہو گیا۔ ساڈا مین ٹیم دا ممبر ہے، ٹھیک ہے۔ تے تھرڈ دا سمیشر وی ہے بھائی جان۔ اچھا۔ تے جے کوئی اوپن سدانا چاہندا ہووے، 5000 روپیہ تیل دا لگدا ہے۔ اچھا۔ ایتھوں اوکاڑے تک۔ صحیح ہو گیا۔ کافی جیہڑا نا اچھا سمیشر ہے، ٹھیک ہو گیا۔ سمیشر ہے، بالکل۔ تے ایس بندے دا دس دے۔ ایہہ ڈوڈی بلوچ ہے جی۔ ایہہ ساڈی جنڈی کھیڈدا ہوندا۔ جنڈی، پکی جنڈی ہے؟ ہاں جی، پکی۔ صحیح ہو گیا۔ سینٹر the player ہے ایہہ وی۔ ایہہ سینٹر تے کھلو تے سمیش ماردا تے اگلا بندہ ہی کر بے ہوش ہون والا ہو جاندا، بچاون والا نہیں ہوندا۔ گیم جیہڑی ہے نا، گل وچ پے جاندی گیند۔ گیند گل وچ پے جاندی۔ بھائی جان بلوچ صاحب ہتھ ماردے نیں، ہتھ چیک کرو، کافی ہارڈ ہتھ ہے، ٹھیک ہے ہوندا۔ سخت ہے۔ گیند نوں ہتھ لگدا ہے تے گیند کی گل وچ پے جاندی؟ گیند گل وچ پے جاندی اگلے بندے دے۔ اچھا۔ ایہہ نہیں، ایندے نہیں گل پاندی، اگلے بندے دے۔ اگلے بندے دے گل۔ ہاں، اگلے بندے۔ صحیح ہو گیا۔ ہاں جی بھائی جان، تسی کیہڑی ٹیم ولوں ہو؟ اسی بلو بھائی ولوں ہاں۔ کیہڑا بھائی؟ بلو بھائی۔ بلو، تسی بھائی جان؟ میں بھائی عرفان ولوں۔ ڈاکٹر عرفان دی سائیڈ ولوں ہو، ٹھیک ہے۔ کیہڑی سینٹر کھیڈ رہے ہو، جنڈی کھیڈ رہے ہو؟ ایہہ ہن بھائی عرفان نے ٹھلنا جی۔ اچھا، اوہنے تہاڈی جگہ مینشن کرنی، صحیح ہو گیا۔ ہور تسی سناؤ بھائی جان؟ اسی چور آئے۔ چور نے۔ اسی چور۔ اسی ڈکیٹ آئے۔ توں تاں واقعی ڈکیٹ لگ رہیا ایں عرفان۔ ہاں جی، ہاں جی۔ گڈ ہو گیا بھائی جان، گڈ ہو گیا۔ کچے والے آ، کچے والے ڈاکو۔ کچے دا ڈاکو ہے۔ کچے دا ڈاکو۔ اوئے توں کدے؟ اس پلیئر دا جیہڑا ہے نا کافی شدید انتظار ہو رہیا سی۔ ایندا جوڑ ہی کوئی نہیں، ایندا جوڑ وچ ایہہ بندہ چھڈیا جاسی۔ ہائی لیول the player ہے۔ السلام علیکم، کی حال چال ہے بھائی جان، ٹھیک ہو؟ کھیڈو گے گیم کہ بس ویسے ویکھن آئے ہو؟ نہیں، بچے شچے کھیڈ رہے ہیں۔ بچے کھیڈ رہے ہیں، تہاڈے لیول the player نہیں ہے، ایویں گل ہے۔ نہیں، نہیں، ساڈے لیول the تاں ہے ہی کوئی نہیں۔ ساڈا لیول ہی نہیں۔ ایہہ پلیئر بڑا منیا تنیا۔ ببرے دی۔ ببرا تہانوں چیک کرا لے ویورز، ایہہ بھائی جان ببرا صاحب کھڑے نے ایہہ سامنے۔ ایندی کی گل سنا رہے؟ اوپن سدا لے تے ایندا 5000 ایڈوانس لے لینا توں۔ اچھا، اینوں کیہڑا وی اوپن سدائے گا، اوندا 5000 ایڈوانس لے لینا۔ 5000 روپے ایڈوانس لے لینا، مڑ ایڈریس پچھ لینا کتھے آنا ہے۔ اچھا، صحیح ہو گیا۔ اور گڈی تے لون آن گے، صاحب نہیں جانا، اینوں لون آن گے۔ اینوں لین آن گے۔ ہاں، ایندا ایڈریس دس دیں بھئی کس پنڈ دا ہے۔ گارڈ شارڈ وی ایندے نال ہن۔ گارڈ وی ہوسن باقاعدہ۔ صحیح ہو گیا۔ ہاں جی اعظم، ٹیم کافی جیہڑا نا سارے دوست بھرا اپنے آ گئے، ٹھیک ہے۔ ہاں، اکٹھے ہو گئے نے۔ اچھا، تے توں نہیں جانا ہن اندر؟ مینوں ٹائم دیسے تاں میں اگاں وچ جاساں۔ بھائی جان، پیار نال کھیڈنا ہے، ٹھیک ہے، رہ رو نہیں رکھنی کسے حساب دی۔ اک سائیڈ تے اپوزٹ ایندا بھائی کھیڈ رہیا ہے، علی جاز۔ کتھے گیا؟ او سامنے کھڑا ہے، ایہہ وائٹ جیہڑا نا، وائٹ شلوار والا فوجی صاحب۔ تے توں اوندی سائیڈ ولوں کھیڈ رہے ہو۔ فیر کڑاکے دار میچ ہوئے گا، ٹھیک ہے۔ تھرڈ تے کھڑا سی تینوں۔ تھرڈ تے، سینٹر تے، جتھے ہی ہو۔ ٹھیک ہے، ماشاءاللہ کافی بچہ اچھا کھیڈدا ہے، تہانوں پوری ایندی گیم وکھاواں گے انشاءاللہ۔ تے گیم اچھی لگے تے سبسکرائب کریا، لائک کریا۔ سبسکرائب تے کر دیسن یار، ایہہ لائک کمنٹ نہیں کردے، ایہہ کم پتہ نہیں انہاں نوں کیوں نہیں یار۔ یار کیتا کرو، کمنٹ وی کیتا کرو، کمنٹ کیتا کرو یار۔ معظم تہاڈی سائیڈ لو ہے بندہ۔ معظم انہاں دے لو ہے۔ بنین والا۔ انہاں دے لو ہے۔ نہیں صحیح کھیڈدا۔ ایہہ نہیں صحیح کھیڈدا۔ بڈھا، بڈھا، ادو، ادو، بڈھا، ادو، ادو، او کھڈایا، شاکی کھڈایا۔ نواں پلیئر آ گیا جی۔ مین پلیئر آ گیا۔ بھائی جان، کی حال اے؟ سپیڈ وچ۔ سپیڈ وچ آیا اے۔ 20 منٹاں چ آ رہیا بکاری۔ ہیلو، گل سنو۔ بھائی جان، کی حال اے؟ ہیلو۔ کیہڑا پلیئر؟ آج کا میچ ہمارا ہے، ہم ارمان صاحب کو اس میچ کی پیشگی مبارکباد دیتے ہیں، آج میچ ہم جیتے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میں ویوراں نوں ڈاکٹر عرفان بھائی جان اک ٹیم ولوں کیپٹن اے، دوجی ٹیم ولوں کون کیپٹن اے؟ دوجی ٹیم میں، میرا میچ ہے اعظم نمبردار۔ اعظم نمبردار بھائی جان، اے اعظم نمبردار۔ نمبردار تے بھاؤ عرفان دا میچ اے۔ میچ کڑاکے دار ہوئے گا۔ اوکے ہو گیا۔ ٹیم دے پلیئر جیہڑے نا، ونڈائی ہو رہی اے، پلیئر کیہڑا کس ٹیم ولوں کھیڈنا اے، ٹھیک اے، ونڈ ہو رہی اے۔ اک چیز ولوں اے بھائی جان کیپٹن اے تے دوجی سائیڈ ولوں اے بھائی جان کیپٹن نیں۔ آؤ جی، ایہہ کر کیمرہ میں۔ ہاں جی۔ میں بھاؤ عرفان ولوں، استاد ولوں، آدھے ولوں کھیڈدا۔ استاد ڈاکٹر عرفان صاحب ولوں کھیڈ رہے او؟ وقاری ڈپٹی آ رہیا 35 منٹاں چ ایتھے۔ اچھا، صحیح ہو گیا۔ 125 بڑی سپیڈ چ۔ سپیڈ چ آ رہے نیں، کیا خیال نال آوے۔ ہاں جی، ریشان صاحب، تسی سناؤ۔ بھائی جان ٹھیک ٹھاک، ہور سناؤ، ٹھیک او؟ بس دوستاں نوں یار تسی کہہ دیو کہ کمنٹ نہیں کردے، پتہ نہیں ایہناں نوں کی گل اے یار۔ بھائی جان، کمنٹ عاشق بھائی نوں کیتے کرو۔ اچھا۔ کیونکہ بھائی جان ویڈیو ہور نہیں ہوئی۔ ہور تہاڈے واسطے جیہڑے نویں نویں اپڈیٹ لیاندے رہسن۔ بالکل بھائی جان اچھی بات کر رہا ہے، آپ کو بہت ہی بات اس کی یار اپنی گل تے اے بندے دو ہس رہے نیں، کی گل اے؟ ویسے خوش ہو رہے ہیں۔ اسی ویکھ رہے ہیں بھئی کیمرے تے کوئی گھابریا کھلا اے۔ کیمرے تے کوئی گھابریا کھلا اے۔ کوئی گھابر نہیں، کوئی کیمرے تے کوئی گھابرن دی ضرورت نہیں۔ بھائی جان، اے چیک کرو، کھڑا اے، ٹھیک اے، کسے قسم دا کیمرہ گولیاں تے نہیں چلا رہیا۔ گولی جگڑی جلدی وی بندہ چپ کر جاوے۔ لائک کر دتا کرو، گولی نہیں لگے گی۔ گولی نہیں لگے گی۔ لوکل پلیئر اوہناں نے بات تین، کی گل ہوئی اے؟ یار، اوہناں کہ تیری گیم زیادہ، تو تیری گیم۔ تیرے لیول the player ہی نہیں اوتھے نا۔ اوہناں کہ توں بہہ کے سمیش مارنا اے تے بال توں بڑی چاہنا اے گیا ایسے اس طرح۔ تینوں بہا دتا جائے۔ سینٹر پلیئر اے بھائی۔ چلو ٹھیک اے، افسوس ہویا میاں تینوں بہان دا۔ خیر، کوئی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں، اوکے ہو گیا۔ ناصر یار کھڑا۔ ناصر بھائی وی کھڑے نیں۔ اسی بعد گیم کر لیساں، اسی ہائی لیول تے گیم کرساں، اسی للو پلجو گیم نہیں کرنی۔ اوکے ہو گیا۔ ساڈے نال کوئی مرغا وی لڑانا چاہوے تے لڑا اسی لڑا سکنے آں۔ ایہہ سپیشل ویورز مرغیاں دے جیہڑے نیں شوقین ہن، مرغیاں دی لڑائی کراندے نیں۔ تے ساڈے نال اے بھائی جان وی تے اے وی۔ چیلنج اے ساڈا مرغیاں تے، جیندا دل کردا، جنے جنے دل اے، اسی مرغا لڑا سکدا ساڈے۔ مرغا کنے، کی حساب اے، مطلب کہ بدھیاں لڑاوے، کھلیاں لڑاوے، 50-50 دا لڑاوے، لکھ لکھ کے لڑاوے، اسی لڑا سکدے۔ کیا بات ہے، کیا بات ہے ویورز، ٹھیک ہو گیا جناب۔ ویورز، بغیر ٹائم ویسٹ کیتے جناب، آپاں تہانوں میچ جیہڑا شروع ہوسی، تہانوں اوہ سین وکھانا، ٹھیک اے۔ یار کیوں ہسدے نیں؟ میں اگے بڑا مشکل نال بولدا۔ میں تیری گلاں توں ہس رہیا تھوڑا تھوڑا تاں کر۔ میں پہلے ہی بڑا یار مشکل نال بولنا تے ہسیا نہ کر۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جناب۔ ویور، جیویں میچ سٹارٹ ہوسی، تہانوں جناب پورا سین وکھساں اے، ٹھیک ہے؟ میچ سپیشل وکھایا جاسی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تہاڈی؟ تاکہ ساڈی اسی کھیڈنا سی میچ۔ ویورز، ایس بندے نوں اوہناں نے نہیں کھڈایا تے ایہہ کہہ رہیا، ایہہ تھوڑا جیہا کھیڈ لیندا اے، کہندا مینوں اینوں نہیں کھڈایا نے تے بھئی میں وی نہیں کھیڈنا۔ توں وی نہیں کھیڈنا؟ ہاں، اسی یاراں مگر قربانی۔ یار نہیں بھائی جان۔ ہو گیا، انہاں نوں چھڈ دے یار، انہاں the time ہو گیا۔ یار، اوہدی نہیں جگہ بنی، توں تے چل جا کھیڈ۔ نہیں، نہیں، میں نہیں کھیڈنا ایہدے مگر۔ رس نہیں، چل جا ہن کھیڈ۔ چلو، تیرے آکھے پہ۔ ٹھیک ہے، میرے آکھے وگ جا۔ دی جگہ بن گئی ہے، فیر وی جیہڑا نا لڑ بھڑ کے۔ بھائی ہیلو، او 35 روپے دی گیم ہے بھائی، 35 دی۔ 30 دی گیم ہے۔ ہیلو۔ 30 دی گیم ہے، 30 دی۔ ایہہ پہلے دیاں دی گل ہے، شروع شروع جدوں علی تے جس نے کم کردا۔ 2-1۔ بال پورا دے۔ اے بات پکا ہے۔ 1-2۔ ایمانداری کرنی۔ آ جا، آ جا۔ استاد، 6 سال دا پرانا پلیئر ہے۔ پنج ویورز انہاں دے ہو گئے نیں پوائنٹ تے دو پوائنٹ انہاں دے نیں۔ ٹوٹل کنے دی گیم ہے؟ 30 دی گیم۔ جنہیں 30 پہلے کر دے، اوہ جت گیا، ٹھیک ہے؟ پلیئر نے کھڈایا ہی نہیں گیا۔ تینوں ہی نہیں کھڈایا انہیں۔ اچھا، پنج پوائنٹ انہاں دے ہو گئے نیں تے دو پوائنٹ انہاں دے ہو گئے نیں جناب۔ ہاں جی۔ ہیں؟ ہائی لیول the player ہے۔ کوئی لڑنا چاہے تاں آ جاؤ۔ یار، ایٹ۔ کیا بات ہے بھائی جان، کیا بات ہے۔ میں تے میرا سنگی وگ گیا سی، وگ گیا بارڈر تے۔ اچھا۔ تے جس ویلے گئے نا اتے کہ گھوڑیاں تے گئے تے کول ساڈے اک کلاشن کوپاں۔ اچھا۔ تے کہ اتے گئے تے کہ میرے تے میرے سنگی نال راند ہو گئی کہ گجراں دی۔ لڑائی پے گئی اوتھے گئے تے؟ ہاں، اچھا۔ گجراں نال تے کسے نے کہ میں کہ دو گجر تڑکے۔ دو گجر تڑکے لڑائی پئی تاں۔ ہاں، تے کہ میں تے میرے سنگی دو گجر تڑکے۔ اچھا۔ اگے اتوں اسی پر بارڈر ہی ٹپ گیا سی۔ بارڈر تے گئے ویور تے انہاں دی لڑائی ہو گئی کہ انہاں نوں؟ دو گجر۔ گجراں نال لڑائی ہوئی تے انہاں دے دو بندے انہاں نے تڑکے۔ تڑکے۔ سمجھ آ رہی ویور؟ آ گیا، دیوال ہونی چنگے مار۔ ایویں چگل چگل کیتی رکھے تے کلا دا گال۔ ساری چنگے۔ آدمی صحیح کھیڈدا۔ آدمی۔ سارے پکے پلیئر ہیں، خان، ڈما، شاکی۔ نٹ دے وچ درمیان وچ آیا۔ نٹ ہی گل گئی۔ دیکھی بھائی۔ ٹھیک ہو گیا۔ بڈھا پلیئر ہے۔ آیا بلوچ، آیا بلوچ، آیا بلوچ، آیا۔ مار ساکی بال۔ مار کتے۔ کی خیال، نہیں صحیح کھیڈ رہیا بندہ؟ او بندے نہیں صحیح کھیڈ رہے۔ دوجی ٹیم صحیح نہیں کھیڈ رہی۔ شہزاد بھائی جان کہہ رہے ہیں دوجی ٹیم صحیح نہیں کھیڈ رہی۔ انہاں ہار جانا ہے۔ کنہاں؟ موسم بڑا اچھا کھیڈ رہے ہیں۔ اچھا ویور، بھائی جان کہہ رہے نیں کہ جیہڑی پہلی ٹیم ہے نا، انہاں دے چانسز ہن ہارن دے۔ ایویں گل ہے؟ ہاں، ٹیم جت رہی ہے۔ ایہہ ٹیم ویور جتن دے چانسز وچ ہے۔ واہ بازی واہ۔ 11-2، 11-2۔ شاباش، شاباش، مار، مار، تو بال بنی بکاری۔ جگہ جا کے تو موک چا مار۔ ساری زندگی ہو گئی کھیڈدیاں نوں۔ میری تو نہیں کسے گل نہیں نہ سنی۔ یا ان دے نال پھٹا نا، تے اگلے سائیاں آ گیا اودے بھئی چھ سر۔ ایہہ اگے کٹیاں۔ ہن نہیں ویکھے کدے۔ ہن کوئی نہیں ویکھے۔ گئے سی پڑ چاوے۔ کتھے؟ پڑ چاوے۔ کتھے گئے ہن؟ رانا صاحب ہوری گئے۔ رانا صاحب ہے کون، پہلے او دس۔ رانا مقصود۔ اے بھائی جان، ایندا نام انہاں نے ہے بلوچ صاحب ہن تے بس شغل میلے چ رانا صاحب سدے۔ رانے کی گل ہوئی؟ رانے صاحب ہوری گئے راتی پڑ چاون۔ پڑ چاون، او جیہڑا گندم، کنکاں وغیرہ دا پڑ ہوندا۔ ہاں۔ اچھا۔ کنک آکھ لے۔ کنک آکھ لئی۔ دانے چاون گئے سی۔ اچھا۔ ترکڑی وٹا سی ریڑھی دتی۔ ترکڑی وٹے نوں کی ہویا؟ تے رانے صاحب دا ترکڑی وٹا۔ اچھا۔ باقاعدہ 2.5 من سی بوری سی۔ اچھا۔ 2.5 من دی بوری آئی رانے صاحب ہوراں کول۔ نہیں چکی گئی؟ نہیں، چکی کیوں نہیں گئی؟ چائی سی۔ اچھا۔ اچھا، ایہدے گھر دینے بھائی جان، ایندی گل ہو رہی ہے۔ اچھا۔ تے اگوں باقاعدہ بھیڈ تے گئے سی، مالکاں آکھیا جی صبح بھیڈ چانا ہے۔ اچھا۔ رانے صاحب ہوراں پگ بدھی ہوئی آئی۔ اچھا۔ پگ سنے واپس آ گیا۔ سیاہ وچوں ہی باہر سی۔ اچھا۔ میں آکھیا، میں ہی ویکھیا، میں کہیا نواں بندہ کوئی کھوتی ریڑھی والا ہے۔ اچھا۔ اگوں محمود آیا۔ اگوں محمود سیان کیتی۔ اچھا، تہاڈے نال اک ہور بندہ سی، کی محمود نام دا؟ محمود۔ اچھا۔ تے محمود لمبردار، اس سیان کیتی، اودوں ہی پرا کرے۔ اچھا۔ چل یار، اوکے کر، اوکے۔ کال آ گئی۔ اچھا۔ پیڑ والے دی کال آ گئی۔ پیڑ والے دی کال آئی کھلی ہے۔ ہاں، پیڑ چاون والے دی۔ کون ہے؟ ہیلپر ہے؟ Helper, helper. Helper Irfan. انگل دے نال۔ اچھا، انگل دے، جدے جدے تہاڈا اشارہ جائے گا، اودے اودے کیمرہ جائے گا۔ اے بھائی وڈے نے۔ اے بھائی وڈے نے تے اے بھائی چھوٹے نے۔ چھوٹے بھائی نے ہیلپر۔ ہیلپر ہے۔ ہاں۔ اچھا۔ گل اتنا ہی بڑا ہوندا۔ ایہنوں ایسا وا کھلا ہے جنوں ساری زندگی نہیں ول آیا۔ کس، ایس نوں؟ اے آہ بندہ، آہ بندہ۔ آہ بندہ۔ آہ جیہڑا ہتھ اتاں کیتی کھلا۔ اینوں ساری زندگی نہیں ول آیا۔ ساری زندگی نہیں ول آیا۔ اچھا۔ اے اج مڑ آیا کھلا ہے، چونہہ بالاں دا پیو ہو تے۔ اچھا۔ کھیڈن۔ صحیح ہو گیا۔ ہن اینوں بھلا ول آندا ہے؟ ہن نہیں ول نہیں آندا۔ ہن کیہڑی ٹیم جت رہی ہے، کوئی پتہ ہے؟ ٹیم ہی تو بہتر ہے جی۔ کیہڑی ٹیم؟ بھائی جان، اے ٹیم اجے وی جیہڑا نا جتن دے چانسز جا رہی، ٹھیک ہو گیا۔ تے بھائی ارباز اور ان بال آؤٹ جاندی ہے۔ کیہڑا ارباز بھائی، ان کول جا۔ آ 36 نمبر، پرا منہ کر۔ پرا منہ کر، اے 36 نمبر۔ اچھا، اینوں کی ہے؟ اینوں اے بال آؤٹ جاندی ہے تے اے بھائی ہوری پہلے جمپ لیندے۔ پہلے جمپ لیندے نے۔ بھائی صاحب۔ ہاں جی، 15 کنہاں دے پوائنٹ ہن؟ ایس ٹیم دے 15 ہن تے دو کنہاں دے ہن؟ ایس ٹیم دے 2 پوائنٹ ہن تے 30 دی گیم ہے۔ ویسے اے ٹیم جتن دے چانسز جا رہی فل فل۔ اے ٹیم ویورز ہرن دے چانسز وچ۔ ہاں ولید، ایس ٹیم دے کنے پوائنٹ؟ انہاں دے 8 ہن۔ انہاں دے 8 پوائنٹ ہن۔ اچھا۔ تے اس ٹیم دے 18 پوائنٹ ہن، جنہاں دے پہلے پنج سی، او ٹیم لگاتار جت رہی ہے۔ اچھا، او ٹیم جت رہی ہے۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تینوں کی لگدا ہے، اے ٹیم جتے گی کہ امید ہے۔ اگر آ ٹیم اگر جیویں ہن پریشر توں بغیر کھیڈ رہی ہے تاں او بندہ جیہڑا سینٹر کھیڈ رہیا، بھج بھگ دوڑ۔ بھائی جان ہے وائٹ شلوار والا۔ اچھا۔ اے جنے ہن بال کرائی ہے۔ اچھا۔ اے بندہ اگر کھل تے کھیڈدا پیا، پریشر نہ لوین تاں جت سکدے نے۔ جت سکدے۔ امید ہے جت جاون گے۔ ہاں جی۔ توں ویسے کیہڑی ٹیم ولوں ہے؟ میں؟ ہاں۔ اس ٹیم ولوں، جیہڑی ٹیم ہار رہی ہے میں اوہدے ولوں۔ اے بھائی جان ایس ٹیم ولوں، توں؟ میں اس ٹیم ولوں۔ توں وی اس ٹیم ولوں؟ ہاں جی زیب بھائی، تسی کسے ولوں نہیں؟ کی گل ہے، پریشان ہے؟ اسی ٹائم پاس کر ٹائم پاس ہے۔ میرا کزن بڑا پریشان ہے، پتہ نہیں اج کل۔ اللہ پاک ایندی پریشانی دور کرسی، ہور کی آکھ سکنے آں۔ بے ایمانی ہوندی ہے۔ اے ویورز، بال دا رولا پے گیا سی تے کافی جیہڑا نا شور انہاں نے مچا لیا۔ پکچر ویورز بنی ہوئی، اک اے بندہ کھڑا ہے وچ پکچر دے، اس ٹائم ویکھو اینوں تے اے اک بندہ کھڑا ہے۔ اے کی ہے، کی کہہ رہا ہے؟ پکچر صحیح نہیں بنی۔ السلام علیکم، میں عاشق بلوچ یوٹیوب، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل۔ نہیں، اے بندہ کی کہہ رہا ہے؟ فوٹو صحیح نہیں بنیا، چیک کرا یار۔ ویور، تسی کمنٹ دسو یار، فوٹو صحیح بنیا ہے کہ نہیں؟ اے بھائی جان کہہ رہا جے فوٹو صحیح نہیں بنیا، ٹکریل ایں توں تاں۔ تے ہن نہیں صحیح بنیا تے، ہن نہیں صحیح بنیا تے فیر اے کدے وی نہیں بننا۔ اچھا کھیڈ لے۔ نہیں، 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 نہیں۔ ایس ٹیم دے ویورز 18 پوائنٹ ہو گئے نیں تے جیہڑی دوجی ٹیم ہے اوہندے ہو گئے نیں 27۔ ٹھیک ہے، مقابلہ بالکل تقریباً نزدیک ہے۔ 18-27۔ S H O, S H O. بندہ کھیڈ رہیا، چنگا بال مار۔ ہاں جی اعظم، کنے پوائنٹ ہو گئے نیں؟ پوائنٹ ہو گئے 19-27۔ تہاڈے 19 ہو گئے نیں؟ ٹھیک ہے، شابا۔ ہاں جی، کنے؟ 22-27 پوائنٹ ہو۔ تہاڈے کنے؟ 22؟ 22 ہو۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ویورز، اولی ٹیم جیہڑی ہے نا، تقریباً کافی اوہناں دے مقابلے صحیح جا رہی ہن۔ تے دیکھو ہن کیہڑے جتدے نیں۔ 23-27۔ اعظم بھائی دے 23-27، 23 پوائنٹ اعظم بھائی دے ہو گئے۔ تے ایہہ 24 ہو گئے، 24 ہو گئے، اوکے ہو گیا۔ لک۔ گڈ ہو گیا جناب، گڈ۔ اسی اوپن جانا، رات دا میچ کھیڈنا یار۔ گڈ ہو گیا بھائی جان، گڈ ہو گیا۔ 25-27۔ 25-27 ویورز، اعظم بھائی دے 25 ہو گئے نیں تے اوہناں دے 27 ہو گئے نیں۔ پہلے ایہناں دے تقریباً 2 سی تے اوہناں دے 15 سی، ٹھیک ہو گیا۔ تے ماشاءاللہ ہن ایہناں نے کافی جیہڑا نا گیم کھچی ہے۔ ولید صاحب۔ میں تہانوں پہلے ہی آکھیا بھئی ٹیم جیہڑی ہار رہی، میں اوس سائیڈ لواں۔ ہاں جی، پہلے ویورز ایہہ ٹیم ہار رہی سی تے بھائی جان ہوراں نے کہیا سی ایس سائیڈ لواں۔ ٹکر دا، میں اوہناں نوں آکھیا بھئی پریشر توں بغیر کھیڈن تے صحیح کھیڈ سکدے۔ ہن ایہناں دے کنے پوائنٹ ہو گئے نیں؟ ایہناں دے 25، 28، 25 تے اوہناں دے 28 ہو گئے۔ ٹھیک ہو گیا۔ ایہناں دے 25 نیں ویورز، ایہناں دے 28 نیں۔ پہلے ایہناں دے تہانوں اگے وی دسیا کہ ایہناں دے 2 پوائنٹ سی تے ایہناں دے جناب 15 سی۔ ایویں گل ہے؟ ایویں گل ہے۔ گڈ ہو گیا، تیری ٹیم ماشاءاللہ صحیح جا رہی ہے۔ ایس ٹیم دے ویورز 29 پوائنٹ نیں تے ایس ٹیم دے 25 نیں۔ ہاں جی ولید صاحب۔ ہاں جی۔ ایہناں the last ہو گیا بھائی جان۔ لاسٹ۔ نہیں، کافی اچھا، تیری ٹیم وی ماشاءاللہ اچھا کھیڈی ہے۔ میں گل ایہہ کر رہیا کہ اگر نیت نال نہ کھیڈیا، 2 توں 25 تک لے کے آ گئے نا، اگر گیم ودھدی اے، اوہ پوائنٹ ودھیندے نیں تے جت سکدے نیں۔ صحیح ہو گیا۔ اگر اوہ آپدی ویہرے رہن، آپدی جگہ تے ٹکے رہن تے فیر تاں اوہ، لیکن اوہناں دا پار نہ لگی۔ لے ویورز، لاسٹ پوائنٹ ہے انہاں دا تے انہاں دے جناب 26 پوائنٹ نے۔ ایہہ لاسٹ ویورز فیر ہو رہیا، ٹھیک ہے۔ ایہہ ٹیم ویورز، ڈاکٹر عرفان دی ٹیم جیہڑی ہے نا ون کر گئی ہے۔ تے آپاں ولاگ دا کرنا ہے اینڈ، انشاءاللہ ملاں گے نیکسٹ ولاگ وچ۔